السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے دوستو، بھینو تے بھراوو، گل انج اے، اج اک تہانوں لطیفہ سنا دینا تے لطیفہ بڑا مزیدار، پر سیاست نال میرا کوئی نہیں تعلق۔ اس طرح اے کہ کسان آ تے اس کھوتا رکھیا ہویا تے کھوتے توں ہر ویلے کم لیندا۔ تے ہک دن اوہ گھر کوئی نہ تے قدرتی طور تے نا اوہدی بیگم گئی پٹھے لین یا پٹھے ان پان گئی، کھوتے لت ماری، دلتی ماری تے اوہدی بیگم مر گئی۔ جلے اوہدی بیگم مر گئی نا کھوتے دی دلتی نال، تے لوک افسوس واسطے آئے۔ انہاں آکھیا، "جی بڑا برا ہویا، کھوتے دلتی ماری، تیری وائف مر گئی بیگم۔" تے اللہ تعالیٰ فضل کرے۔ کچھ دیہاڑے لنگھے، اس دوسری شادی کر لئی۔ جلے دوسری شادی کیتی، اس دن گزردے گئے۔ اللہ دا کرنا ایسا ہویا کہ ان وی کھوتے نا دلتی ماری، اوہ وی مر گئی۔ جس ویلے اوہ مر گئی، مڑ افسوس واسطے آئے۔ ہن اوہ بیٹھا وچکار چارپائی تے، مردا۔ ہن اوہ پچھن، "کھوتا ویچنا ای؟" اوہ آکھے، "نہیں۔" تے عورتاں ہون تے اوہ پچھن، "شادی دوئی کرسیں، رنڈا جے ہو گیا، رنڈوا ہو گیا؟" کرے، "ہاں۔" اوہ دو لفظاں وچ جواب دیوے۔ کس توں کہ عورتاں پچھن، "شادی کریسیں؟" اوہ کرے، "ہاں۔" مرد پچھن، "کھوتا ویچنا ای؟" آکھے، "نہ۔" اوہ گل اے باہر بیٹھیاں دا۔ ہن اتھوں کوئی پچھے، "وزیر اعظم بننا ای؟" "ہاں۔" "ملک وینا ای واپس پاکستان؟" "نہیں۔" ایہہ جی گلاں ہن، تسی آپ سمجھدار ہو، اگوں سمجھ لیا اے تے ایہنوں شیئر وی کریا اے۔ تے سدا پھلاں دی طرح مسکراندے رہو تے ہمیشہ خوش رہو تے اللہ حافظ۔